اللہ پاک نے اپنے محبوب نبی علیہ السلام دنیا تے بھیجیا. میرے آقا علیہ السلام نے آ کے بیٹیاں دی قدر و قیمت سمجھا دیتی ہے, بیٹیاں دا مقام سمجھا دیتا ہے. آپ علیہ السلام نے فرمایا من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ انا وہو کہاتین وزم اصابعہ. فرمایا جنہوں اللہ پاک نے 2 بیٹیاں عطا کی دیا. ایک حدیث مبارکہ دے اندر 3 بیٹیاں دا ذکر ہے, ایک حدیث مبارکہ دے اندر 1 بیٹی دا ذکر ہے. آقا علیہ السلام فرماندے نے جنہوں اللہ پاک نے بیٹی عطا کی دی, بیٹیاں عطا کی دیا تے او گھر والیاں نے اچھی طرح پرورش کی تھی, انہاں دی تربیت کی تھی, پھر انہاں دا نکاح کر کے رخصت کر دیتا. قیامت دا دن ہوئے گا, اللہ پاک ایسے خوش نصیب انسان ہو میں محمد دا ساتھ عطا فرما کے جنت دا داخلہ عطا فرما دے گا. اللہ اللہ میرے مصطفیٰ نے بیٹی دا احترام سمجھایا, بیٹی دی قدر و قیمت سمجھائیے. حضرات آخری بات کر کے گل مکا دیواں. مولانا عبد المالک مجاہد حافظہ اللہ نے اپنی کتاب اندر لکھے ہے, دارالسلام والے, انہوں نے لکھے ہے کہ ایک بندے نو اللہ پاک نے 6 بیٹیاں عطا کی دیا نے. کنیاں بیٹیاں؟ 6 بیٹیاں عطا کی دیا نے. تے اے بیٹیاں نو چنگا نہیں جے سمجھدا, اے بیٹیاں نو چنگا نہیں سمجھدا تے چنگا سلوک نہیں کردا. اپنی گھر والی نو آندا جے تیرے کول بیٹی پیدا ہوئی میں تینوں طلاق دے دیواں گا. اللہ پاک دیاں مرضیاں نے ہر دفعہ بیٹی پیدا ہوندی ہے, حتیٰ کہ 6 بیٹیاں ہو گئیاں تے 7ویں دفعہ جنہوں اللہ پاک نے اور گھر وچ امیداں لا دیاں. اپنی بیوی نو اپنے سامنے بٹھا لیندہ آندہ گل سن لے جے ہون واری بیٹی پیدا ہوئی میں تینوں مار مار کے کروں نکاح دیواں گا, طلاق دے دیواں گا, تیریاں بیٹیاں نو کروں کٹ دیواں گا. 6 بیٹیاں نے ایریاں 7ویں دی امید لگ گئی ہے. اللہ پاک دا کرنا ایسا ہویا اے دھمکیاں لا کے آپ جا کے سون جاندہ ہے. اے اللہ والی بیوی اٹھ کے کھڑی ہو جاندی ہے, ایتنا کر کے جائے نماز مسلح پڑھ لیندی ہے, وضو کر کے مسلح ڈال لیندی ہے تے آ کے مسلح تے اپنے ہاتھ چک لیندی ہے, اپنے رب کولوں دعاواں کر دیے. آندی ہے اللہ سونیا اگے 6 بیٹیاں تو مینوں عطا کی دیا نے, اللہ میں تیری تقسیم تے راضی ہاں, اللہ میں تیری تقسیم تے صدقے جاواں, اللہ مرضیاں تیریاں نے. اللہ ہن جے میرے گھر بیٹی پیدا ہو گئی میرے خامت تے مار مار کے مینوں کرو کٹ دینا ہے, مینوں طلاق دے دینی ہے. اللہ اینا بیٹیاں دا کی بنے گا, اللہ اینا دا کون وارث بنے گا, اللہ اینا دا کون سہارا بنے گا. اللہ میں تیرے کو دعاواں کرنیاں مینوں ہن بیٹا عطا فرما دے. ادھروں بیوی دعاواں پہ کر دیے, ادھر خامد ستا ہویا تے اینوں خواب آوندا ہے, خواب وچ کی ویکھیا ہے قیامت دا دن قائم ہو گیا. اللہ پاک نے عدالت قائم کر لئیے, اللہ پاک نے حشر دا میدان قائم کر دیتا ہے. ایک پاسے جنت ہے, ایک پاسے جہنم ہے. حضرات جنت دے میرے آقا نے فرمایا 8 دروازے نے, جہنم دے بارے میرے آقا نے فرمایا 7 دروازے نے. ادھروں فرشتے جہنم والے آ جاندے نے, اس بندے نو پکڑ کے جہنم دے پہلے دروازے تے لے جاندے نے تے اگے کی ویکھیا ہے اے دی پہلی بیٹی کھڑی ہے. بیٹی نے اپنے باپ نو پہچان لیا, آندھی ہے میں اپنے باپ نو جہنم دے اندر نہیں جان دینا. فرشتیاں نے ایتھوں ہٹایا دوجے دروازے تے لے گئے, جہنم دے دوسرے دروازے تے بیٹی کھڑی ہے, اپنے باپ تے جہنم دے درمیان پردہ بن جاندی ہے. فرشتیاں نے ایتھوں ہٹایا تیجے دروازے دے کے لے گئے, جہنم دے تیسرے دروازے دے کے تیسری بیٹی کھڑی ہے, اپنے باپ نو پہچان لیندی ہے, آندھی ہے میں اپنے باپ نو جہنم نہیں جان دینا. حتیٰ کہ کر دیاں
کرتے ہیں چوتھے دروازے تے پنجویں دروازے تے چھویں دروازے تے چھویں دروازے تے چھویں بیٹی کھڑی ہے اے بھی اپنے باپ دا رستہ روک لیندی ہے فرشتیاں نے ایتھوں ہٹایا ستویں دروازے تے اگے لے گئے ستویں دروازے تے کوئی چیز نہیں خالی ہے فرشتیاں نے اینو اٹھایا جہنم دے اندر سٹ دیتا آگ دے حوالے کر دیتا اے جہنم چ گر گیا ہے اے چیخ مار کے اٹھ دے اے دے جسم تے کپ کپی تاری ہے اکھاں چ آنسو جاری نے اے دے جسم تے پسینہ پسینہ جاری ساری ہو گیا چیخ مار کے اٹھ کے بہ گیا اپنی بیٹیاں دوڑ کر کے اپنا بستر چھڑ کے آ جاندیاں نے اے دی بیوی مصلا چھڑ کے آ جاندی ہے بیٹیاں باپ دے سامنے بیوی خاوند دے سامنے آ کے بہ جاندی ہے بیٹیاں اپنے باپ نو مخاطب کر کے آندیاں نے اے ابا جی تانوں کی ہویا ستیاں پیاں ڈر گئے ہو تہاڈا جسم کیوں کمدا ہے ابا جی تہاڈے جسم تے پسینہ کیوں جاری ہے ابا جی اکھاں چ آنسو کیوں جاری نے انج کر کے اپنی بیٹیاں سامنے اپنے ہاتھ بن لیندا ہے اپنی بیوی دے سامنے اپنے ہاتھ بن لیندا ہے اپنی بیٹیاں نو سینے دے نال لگا کے معافیاں پیا منگدا ہے آندا خدا واسطے بیٹیوں مینوں معاف کر دیو خدا واسطے میری یہ بیوی ہے مینوں معاف کر دے میں تیرے نال نفرت کرنا سا تیریاں بیٹیاں نال نفرت کردا سا اللہ جاندا ہے اگر میری ستویں بیٹی ہوندی مینوں جہنم وچ ڈگن تو بچا لیندی اگر میری ستویں بیٹی ہوندی میں کدی بھی جہنم دے اندر نہ گردا میری ستویں بیٹی مینوں بچا لیندی آندا ہن دی واری اللہ دیا مرضیاں نے چاہے بیٹا عطا کرے چاہے بیٹیاں عطا فرما دے